غور کرنا میں تانوں ایک ایسے نبی دی گل سنانی چاہنا آج تو ایک دن بیمار ہو جائے آج تو 2 دن بیمار ہو جائے مہینہ بیمار ہو جائے نا تے جناب رب دے گلے کرتا پھرنا ہے رب دے شکوے کرتا پھرنا ہے میں تینوں ایک ایسے نبی دی گل سنانی چاہنا جس نبی نے ایک دن نہیں 2 دن نہیں 1 سال نہیں تے 2 سال نہیں 5 سال نہیں تے 10 سال بلکہ 18 سال بیماریاں چے کٹے نے 18 سال دا طویل عرصہ بیماریاں چکٹے اس پیغمبر نے انہاں دا نام حضرت جناب ایوب علیہ السلام توجہ کرتے جانا کون حضرت ایوب علیہ السلام حضرت ایوب نو رحمان نے بڑا دیتا ہے دنیا دا مال دیتا ہے اولاداں دیتیاں نے حضرت ایوب علیہ السلام نو مفسرین نے لکھیا ہے ایک روایت چوندا ہے توجہ رکھنا ذرا اولاد اللہ پاک نے 7 پتر تے 7 دھیاں دتیاں نے ایک روایت چوندا ہے 27 بچے بچیاں اللہ پاک نے حضرت ایوب نو دتے نے کون حضرت ایوب او نبی نے حضرت اسحاق علیہ السلام دی لڑی جو چڑھتے آ رہے نے حضرت جناب ایوب دی بیوی ایک بیوی دا نام ہے حضرت بی بی رحمت اللہ اے بی بی رحمت جڑی ہے نا اے انبیاء دی لڑی دے وچوں میں حضرت جناب یوسف علیہ السلام دی پوتی لگ دی ہے اللہ توجہ کر دے جانا حضرت جناب ایوب دا تینوں صبر دسنا چاہنا ضعیف روایات جو نہیں بلکہ مسند حوالے دا ذمہ دار ہوگا توجہ رکھنا حضرت جناب ایوب علیہ السلام نو رب نے اولاد دیتی ہے مال دیتا ہے دولتاں دیتیاں نے مربع تے زمینہ نوکر تے چاکر سارا کچھ دیتا ہے اللہ حضرت ایوب علیہ السلام اس سارا کچھ ہون دے باوجود کدی رب دی عبادت تو پیچھے نہیں ہو رہا ہے کدی رب دی عبادت تو پیچھے نہیں ہو رہا ہے بلکہ قدم قدم تے رب دا ذکر کر دے قدم قدم تے رب دا شکر ادا کر دے ٹائم لنگتا گیا ہے ویلا گزرتا گیا ہے حضرت جناب ایوب علیہ السلام جناب ایوب تے ایک وقت او بھی آیا ہے اللہ پاک والو ان عزم ایسان لگیاں نے میں توانو ابتدا دے اندر دسے آئے سونیا اے عزم ایسان سب نہ دو زیادہ انبیاء تے آیا کر دیا نے حضرت اور رحمان کسے نو جناب خالی تیاں دے کے ازما لیندہ ہے کسے نو پوت دے کے خالی ازما لیندہ ہے اور رحمان کسے نو تیاں دے دکھ پا کے ازما لیندہ ہے کسے تے بیماریاں پیج کے انہوں ازما لیندہ ہے حضرت جناب ایوب علیہ السلام تے بیماریاں آ گئیاں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ انہوں نے لکھیا ہے حضرت ایوب تے بیماریاں آ گئیاں ایتے بڑیاں گلاں مشہور نے پر میں اس پاس سے جانا نہیں چاہتا میں تینوں تفسیر جو جڑی گل مل دی ہو سنا لگا مسند بات تیرے سامنے رکھن لگا حضرت جناب ایوب علیہ السلام جناب والا بیماریاں آئیاں نے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے ارمان دینے بیماری اے آئی ہے جسم تے پھنچیاں تے پھوڑے بن گئے لوگ نفرت کر لگ پہنے اولاد دنیا کو ٹر گئی ہے جناب والا اس سارا مال تے متا ختم ہو گیا ہے اور سب کچھ مک گیا ہے سب کچھ مک گیا ہے اللہ حضرت ایوب دیاں بیویاں اور جان دے ہو سونے ہو اے رسم دنیا ہے لوگ جناب والا جدوں کتے سوکھا ویلا ہوئے دولتاں میں کے لوگ سلام کرتے نے اور لوگ دولتاں ویک کے عہدے ویک کے گھڑیاں تے مال ویک کے سلام کرتے نے اور امیر تے یار بھی سارے امیر تے رشتے دار بھی سارے
اور جڑا جناب جدے کوئی 4 ٹکے گھٹ ہون لوگ دے لاگے نہیں لگدے. حضرت ایوب علیہ السلام جدو بیماریاں آئیاں نا مفسرین نے لکھیا ہے 4 بیویاں سر 4 بیویاں ایک بیوی چھڑ گئی دوسری چھڑ گئی اور ٹائم میں کے تیسری بیوی چھڑ گئی. ایک بیوی کون ہے جدا نام حضرت بی بی رحمت ہے. حضرت بی بی رحمت ہے اور میرے ایوب علیہ السلام دی دکھان دی ساتھی ہے اور سکھان دی ساتھی. حضرت بی بی رحمت توجہ رکھنا ذرا. حضرت ایوب علیہ السلام نو لوکاں نے علاقے چکیاں تے پار دور دراز تے آد چ رکھ دیتا ہے. ایتھے ایک چوپڑی لا لئی ہے چوپڑی چ رہ نے. حضرت ایوب علیہ السلام ادھر جناب والا رشتہ دار چھٹ گئے رشتہ دار چھٹ گئے نے. بی بی رحمت لوکاں دے گھراں دے اندر کام کاج کر کے اپنے خامن دا پیٹ پال دیے. ٹائم لنگدا گیا ویلا گزرتا گیا. حضرت ایوب علیہ السلام قرآن نے نقشہ کھینچا ہے فرمایا وَذْكُرْ عَبْدَنَا ایوب اذ نادى ربه انی مسنی الشیطان بنصب وعذاب ارکض بزجلک هذا مغتسل بارد وشراب. اللہ توجہ کرنا. حضرت ایوب علیہ السلام دی بی بی رحمت جیڑی ہے لوکاں دے گھراں چ کام کاج کر کے تھوڑا جہا جناب کھانا لے آ کے حضرت ایوب دا پیٹ پال دیا نے پیا. ٹائم لنگتا گیا ویلا گزرتا گیا. 18 سال حضرت ایوب نے اور بیماریاں میں کٹے نے. حضرت ایوب نے 18 سالان دے اندر اور کدی رحمان دا گلا نہیں کیتا کدی شکوا نہیں کیتا کدی اے نہیں آکھیا اللہ بیماریاں پائیاں نہیں ہون چک نہیں لینا. اللہ میں تے تیرا نبیاں بیماریاں میرے واسطے رہ گئیاں نے. کدی رحمان نو اے نہیں آکھیا. اب بلکہ بی بی رحمت ایک دن کہہ لگیاں اے پیارے ایوب جی اینی دیر ہو گئی ہے تانوں بیماریاں کٹ دیاں ایک بارا رب کولوں رب نو آکھو نا تانوں شفا دے دے. اور گل سنی ذرا اور فیصلہ پڑھ دیا گل سن کے لے جائی. حضرت ایوب نے اس موقع تے پتہ جے کیا کیا ہے. حضرت ایوب فرما دے نے فرمایا نی رحمت اے بی بی رحمت اور میں نو 70 سال میں تندرستی چ گزارے نے تے جے کتے تھوڑا جیا ٹائم چند سال بیماریاں چ کٹنے پہ گئے نے. ختم کرنا میں رحمان دا کم ہے. ہائے ہائے فرمایا اندر دیاں بیماریاں اویکنا اور صابر واسطے رب دا انعام آ رہا ہے. فرمایا اندر دیاں بیماریاں ختم. فرمایا ایوب ادھے نال غسل کر لے. عرشاں والیا غسل کرانگا تے پھر کی ہوئے گا. فرمایا غسل کرنا تیرا کم ہے تیریاں بیرونی بیماریاں ختم کرنیاں میں رحمان دا کم ہے. حضرت ایوب علیہ السلام پانی پی بھی لے آئے تے غسل بھی کر لے آئے. غسل کیتا پانی پیتا رحمان نے فوراں صحتاں عطا کر دیتی ہے شفاواں دے دیتیاں نے. ہائے ہائے شفاواں مل گئیاں. بخاری دی روایت ہے حضرت ایوب علیہ السلام اج نہان دینے پہ غسل کر دینے پہ. حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے تے اچانک
آسمان تو اللہ پاک نے سونے دیا ٹڈیاں دی برکھا نازل کر دیتی ہے، بارش آ گئی تے حضرت ایوب اس جناب دو سونے دیا ٹڈیاں نو اکٹھیاں کرن لگ پے، جمع کرن لگ پے۔ اللہ فرماندے نے فرمایا اے میرے ایوب کی بن گیا ہے، لگدا ہے لالچ وچ پے گیا ہے۔ حضرت ایوب فرماندے نے نا سونیا تو تے جانے مینوں دنیا دے مال نال محبت کوئی نہیں، لالچ کوئی نہیں، عرشاں والیا اے تے تیری رحمت ہے جنوں میں اکٹھیاں کرنا پیا سمیٹنا پیا، تے تیری رحمت میں اگے منتظر ہاں اللہ میں اینوں اکٹھیاں کرنا پیا۔ اللہ ادھر تندرستیاں مل گئیاں، حضرت ایوب انج بیٹھے ہوئے نے تے بی بی رحمت نہیں میری او ماں تے بہنے نہیں انج دا ساتھ نبھایا کر اپنے خاوند دے نال، انج دا ٹائم گزاریا کر اپنے خاوند دے نال۔ ادھر جناب بی بی رحمت اور جیڑی کدے جناب ملکہ دی طرح نکرانیاں اگے پیچھے انج کر کے زندگی گزاریا کر دی، آج ٹائم آیا ہے بی بی رحمت دکھاں دی ماری تکلیفاں دی ستائی ہوئی۔ حضرت بی بی رحمت اینڈ چل دیاں آ رہی نے دل کی خیال ہونگے کی صدمے ہونگے اینج آئیاں نا آکے ویکھیا تے خامد نظر نہیں آندا پیا، خامد نہیں نظر آندا پیا، ایدر سجے ویکھ لے کھپے ویکھ لے سامنے وے لب دیاں نے پیا اپنا خامد نظر نہیں آ رہا۔ حضرت ایوب اوتھے بیٹھے نے تندرستیاں لے کے حضرت بی بی رحمت دیاں نگاواں پیا تے پہچان نہ سکیاں، فرماندیاں نے وے اللہ والیا ایتھے میرا خامد بیٹھا سی انہوں نہیں کتے ویکھیا مینوں لبدا کوئی نہیں پیا۔ تے حضرت ایوب فرماندے نے فرمایا نی رحمت ذرا نگاواں چوکتے صحیح نا میرے وال تاکتے صحیح نا میں ہی تیرا خامد میں ہی تیرا خامد ایوبا۔ تے حضرت بی بی رحمت دا دل پر آیا، بی بی رحمت دیا نے وے اللہ والیا میں تے اگئی بڑی دکھیاں میں تے اگئی بڑی صدمیاں دی ماریاں تے دکھیاں نال ایوے مذاق نہیں کری دے، دکھیاں نال ایوے مذاق نہیں کری دا۔ حضرت ایوب فرماندے نے نی رحمت ایک وارا ویکھ تے صحیح نا رب نے حالات بدل دیتے نے، انداز بدل دیتے نے، رب نے صحت عطا کر دیتیاں نے، رب نے انعام کر دیتا ہے، صبر دا ثمر آ گیا ہے۔ حضرت ایوب ویندیاں نے تے باقی جناب رب دا شکریہ ادا کر دیا نے۔ ادھر ہن میں تانوں ایک نقطے دی گل دسن لگا وا، حضرت بی بی رحمت کیونکہ جناب حضرت ایوب علیہ السلام نے قسماں چکیاں سن اللہ مینوں صحت دے گا تے میں تینوں 100 کوڑا ماراں گا، قسم چکی ہے تے قسم نوں پوریاں وی کرنا ہے، کوڑے دا بندوبست کردے نے پے ان بیکنا ذرا کیونکہ اللہ پاک نے فرمایا ہے ان اللہ مع الصابرین تے بی بی رحمت نے 18 سال صبر کیتا ہے اور 18 سال صبر کیتا ہے ان رب دی مدد ویکھنا، رب دی مدد ویکھنا، رب اپنے صابر بندیاں نو کسے بھی موقع تے نہیں چھڈیا کردا۔ اللہ حضرت ایوب علیہ السلام اج جناب بندوبست پہ کر دینے کوڑے دا تاکہ بی بی رحمت نو جناب والا کوڑے مارے دا اج انتظام کر دینے پہ آسمان تو وحی آ گئی۔ اللہ فرما دینے پیارے ایوب اے میرے پیارے ایوب فرمایا وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِب بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا
وجدناه صابرا صابرا صابرا. رب نے صبر دا لفظ بولے ہے حضرت بی بی رحمت دے معاملے اندر فرمایا صابرا نعم العبد انہو اواب. اللہ لا توجہ رکھنا. فرمایا پیارے ایوب تساں قسماں چکیاں سر قسماں چکیاں سر کہ میں رحمت تینوں 100 کوڑا ماراں گا. فرمایا نا پیارے ایوب اے میری صابرہ بندی ہے اے میری صابرہ تے شاکرہ بندی ہے. ویکھی نے بڑے صبر کیتے نے انہوں کی تکلیف نہ آوے. فرمایا ایوب 100 دن کا لب لو 100 دن کا لب کے اکٹھیاں کر لو تے ٹچ کرو سر. ویکھی ایوب کتے میری بندی رحمت دے کتے کو تکلیف نہ پہنچے ذرا جی تکلیف نہ پہنچے کیونکہ اس بی بی نے صبر بڑا کیتا ہے صبر بڑا کیتا ہے. اللہ پاک اس صبر دی وجہ تو انعام کنا کر دینے پہ. فرمایا ٹچ کری اے دے جسم نو ٹچ کرنا تیرا کم ہے اسی اینو تکلیف بھی نہیں پہنچن دے آنگے تے تیری قسم نو ہی پورے فرما دے وانگے. ہائے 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 اللہ پاک نے قسم بھی پوری فرمائی ہے. اپنی حضرت بی بی رحمت بندی دا تذکرہ قرآن دے اندر کیتا ہے اور دفاع بھی کیتا ہے. لوگوں جڑا بندہ قدم قدم تے صبر کردا ہے رحمان انہوں کسے موقع تے تنہا نہیں چھڑدا. آپ دکھ آوے تکلیف آوے پریشانی آوے مصیبت آوے کسے بھی موقع تے صرف اور صرف صبر کر اور رب دے سامنے اپنا دکھڑا رکھیا کر. انہیں کر کے جدو دکھڑا رکھیں گا رب سن لے گا.